ہائے، ہائے، ہائے۔ ساگ تاں ہے نسریا کھلا۔ دل آہدا ہائی مہندی واری ساگ کھا لئیاں۔ ہک گندا لدھی اے، کچی چا کھادی اے، پر پکے ہوئے ساگ دی ہور ٹور تے سواد ہویا۔ ایہہ تاں وریامی کرونڈیے دا ساگ۔ ایہہ او بندہ ہے، ہک واری گڈے اڈے، شریک دے کیارے جا پئے۔ ایہہ ایڈا شیطان کرونڈیا ہے، اس آکھیا، ایہہ تاں جیہڑا کیارا ہے، میرا ہے، گڈے میرے آئے پئے۔ اخیری اوہدا کیارا جیہڑا ایہہ کھوہ لیا، اس جٹ کر گیا۔ صدقے جاواں میں اپنے آپ توں۔ میں وی جمی آں تاں کوڑ نہیں وگایا، جداں ہی وگایا شریک نوں کھلا وگایا منہ والا۔ پر اج میں گندلاں لے کے جاساں جیویں وی ہویا۔ شالا میرا دل نہ آوے۔ میرا دل آیا کسے تے میں ٹر جانا اے۔ ہائے، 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 ہائے۔ پپلاں دی چھاں وے، کدی کول بہہ وے، ماہی تیرے ویکھنے نوں دل بڑا اداس ہویا۔ کی کراں، بڑا اوکھا ہویا۔ ابا ہی آکھ گیا بھئی ساگ تے سخت پہرا دیویں، پر اج میں وی اکھ ساگ دے اتے رکھی ہوئی، کسے نہیں کھاون دیونا۔ ابا ہی بہوں سخت اے تے کراں ہی کی؟ اج منگیتر ہی مینوں آکھیا ہی شاپنگ کراویں، پیسہ ہی کوئی نہیں۔ بوڑھے کول منگے تاں ہاں۔ او وی آہندا، فلانی واہی چا لویں تے فلانی چا لویں، پتہ نہیں کدوں دیونا ای سو پیسہ۔ تے ہن میں کی کراں؟ دل ہے کائی بلا وچینا تے منگیتر نوں تاں شاپنگ کروائینے آں۔ کوئی رولا نہیں۔ تے بہرحال اج میں ساگ تے بہوں اکھ رکھی کھلا، کوئی نہیں وڑ سکدا اتھے آ کے۔ ہائے ابا، تینوں موت آوے، کتھے میں ٹنگ کے لے گیا ہاں۔ ایہہ کاں سائلنٹ فون کر۔ منگیتر دی کال آ گئی۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ میں شیبی ٹھیک ہاں، توں سنا، ٹھیک ہے نا؟ اللہ پاک دا کرم ہے جی۔ شیبی۔ جی، جی۔ توں کتھے ہیں؟ میں بیٹھا اپنے دیرے تے جی۔ دیرے تے کتھے؟ پپلاں دی چھاں تھلے، ٹھنڈیاں چھاں۔ ہائے۔ پپلاں دی چھاں وے۔ ہائے۔ کول بہہ جا وے۔ اوئے ہوئے۔ ہائے پپلاں دی چھاں وے۔ قسم ہے، میں وی ایہو گانا گاندا کھلا موں۔ کول بہہ جا وے۔ ہائے۔ سانوں تیرے ویکھنے دا چاء۔ اوئے۔ شیبی توں ہنے آ جا وے، شاماں پے گئیاں۔ لیلا، ایں نہ مار، مینوں نہ مار، میرا دل پیندا ہنے تیرے کول آ جاواں۔ اچھا شیبی۔ جی۔ تیرا تے میرا اج وعدہ سی۔ ہاں، او تاں ہے۔ پر وعدے دی برخلافی نہ کریں۔ نہیں آ، بس ابے ہوری بہا کے گئے نے، اتھے دیرے دا خیال کرنا تے آ جاندے تے میں تہاڈے کول، میں کدے جانا؟ شیبی، میں شاپنگ دا سامان کافی لینا ہے۔ کوئی مسئلہ نہیں، جتنا مرضی لے لیں، توں بھاویں ٹرک بھر کے لے لے۔ ہیں؟ ہاں۔ اج تو شیبی سارا ہی میرا ہے۔ اوئے، میں تاں اگے توں ہی تیرا ہاں۔ اج تو مکمل طور تے سارا ہی میرا ہے۔ ہائے۔ اج بھریا کھلا نا۔ ہائے، ہائے۔ پر تیرا پیو ہی نہ کدوں آ جاوے۔ پیو آ جاسی۔ اس تے آ کے ساڈی منگنی توڑ دینی ہے۔ نہیں، نہیں، ایہہ منگنی ہو کے رہسی، ایہہ نہیں تروڑ سکدی۔ میں مڑ اس خوشی تینوں اک دوہڑا سناواں۔ سنا، سنا۔ کل گرم بازار ہا تاجراں دا۔ ہائے۔ کل گرم بازار ہا تاجراں دا، بندے چنگے چنگے لوڑ توں وک گئے۔ ہائے ہائے۔ کئی ظرف توں ہو لیلام گئے، کئی رزق دی تھوڑ توں وک گئے۔ ہائے۔ بلو بلی دا راہ سائیں انت وی کوئی نہ۔ ہاں۔ کئی جوڑ کجوڑ توں وک گئے، سانوں مفت پسند وی کہیں نہ کیتا۔ کئی لوک کروڑ توں وک گئے۔ اوئے ہوئے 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 ہوئے، دل چیر کے رکھ دتا۔ ہائے۔ اوئے ہوئے۔ شیبی۔ جی۔ اس طرح پیار اک ایسا مٹھا میوہ ہے کہ بندہ پیار دے وچ خوار ہو جاندا ہے۔ خوار تاں بہت ہوندا بندہ۔ ہاں نا۔ بس ٹینشن نہ لا توں، میں تیرے مگر کوئی وی کر پیا جناب۔ ہاں، ابو جی کال آئی آئی۔ او تاں ابو جی کال تاں آئی آئی، تے مینوں ایہہ دسو بھئی مینوں ادھا گھنٹہ ہو گیا اتھے کھلوتیاں۔ کیندے نال جناب گلاں تے لگے ہوئے آ جی؟ کال آئی، چھوہر آئی، ہور تاں کوئی نہیں۔ او مینوں موبائل اور کڈھ کے وکھان۔ موبائل نوں کی کر؟ او میں نمبر ویکھوں ہاں، کینوں کیہڑی منگیتر تے کیہڑے آ تیریاں گلاں تے کی توں ڈرامے تے ایہہ کی سندا گھتیاں۔ میں بھلا مینوں موبائل کڈھ کے وکھا کھاں۔ ابو جی، میں آہنا چھوہر آئی، اس کال کیتی۔ او تیرے نال نکاح کریندا ہے چھوہر؟ نہیں، ویسے دوستاں دیاں ہوندیاں، کافی گلاں ہوندیاں نیں، اس کی ہے؟ او میرا ناں مار وریام ہے تے میرا توں پتر ایں تے میں ایڈا چگل وی نہیں۔ مڑ ابا اج تاں چگل بنیا کھلا، میں آہنا چھوہر آئی۔ عجیب گل ہے بھائی۔ او موبائل تاں دے، کتھے آئی؟ موبائل نوں ابا کی کرنا توں؟ ٹچ میں او نمبر ویکھوں، نمبر ویکھوں۔ اے لا، لا کھول لا آپے تے ویکھ۔ اے آ، وچ فوٹو کیندا آ اے؟ اے ابا نمبر توں ڈائریکٹ فوٹو تے آ گیا جب جب۔ اے ویکھ کے نا، اے کیندا فوٹو ہے؟ ہن میں تینوں ایمان دی گل دساں ابا۔ ہاں۔ اے انگریز ہن، امریکہ دی چھوہر ہے۔ اچھا۔ اے میں چاڑھیا ہئی فیس بک تے فوٹو تیرا تے میرا دوواں دا رلے آئی، جیہڑا اتھے چھکایا ہئی۔ اچھا۔ اس نا اے تینوں پسند کیتا۔ ہاں۔ اے ادوکڑی پاگل ہوئی ہوئی تیرے مگر۔ اے گل سچی ہے؟ ہاں۔ اونوں کال کر، اونوں کال کر۔ کال تاں ہن توں 2 منٹ نام دو تاں گل چلی رہنی ہے۔ جے آ گئیاں تاں مڑ میں کٹنی پئے گئی کال۔ اے کی آہدی ہے؟ اے آہندی اے تیرا فادر جیہڑا نا۔ اوئے، او کیہڑی شے ہوندی ہے؟ پیو، پیو۔ ہلا، ہلا، ہاں۔ پیو، ہاں۔ ہن میں دسیا نا، اے میرا والد صاحب ہے۔ اچھا۔ بھئی، اے جیہڑا تیرا فادر ہے نا، مینوں بہت پسند ہے، بہت پسند۔ اے گل سچی ہے؟ ہن میں مسیت سر تے چا لیاواں؟ او میرا پتر توں۔ اچھا، تینوں کیہڑی شے دی لوڑ ہے بھلا، میں دس کھاں۔ ہک تاں ابا مینوں دو ترے سوٹ لے دے۔ اچھا۔ تے کوئی 30 ہک ہزار روپیہ دے۔ ہاں۔ اس نال اگاں گل ٹورنی ہے نا۔ اے پیسے لیندی ہے؟ او یار، اس نوں کوئی دساں کائی بلا تے او دعا تاں ساتھ مرسی، او آکھسی چنگے بھلے پیسے پا لے۔ تے اگاں گل ٹرینے آں۔ توں اگوں رہندی کتھے ای؟ امریکہ۔ امریکہ پاکستان نوں مول لا لوے۔ مڑ انج کرو۔ ہاں۔ میں ایتھے ہک ساتھ او بنی آواں۔ ہاں۔ تے آ ایتھے میرا پتر توں اینیوں این ٹھیکری پہرا دیونا ہے۔ ہاں۔ تے شامی جیلے توں آونا ہے، 30 ہزار دی بجائے 40 ہزار وی لے لیں۔ او میں اسے پروانہ، توں میرا پیو بہوں چنگا۔ تے جیہڑے کپڑے نوں، او توں بازار لگیا جاونا، او جاننا نا، سونی دی دکان، سونی دی۔ کیہڑا سونی؟ بڑیا سونی چچکانا نہیں؟ ہاں، ہاں، ہاں۔ اس دکان نہیں بنائی او جنگ کپڑے والی؟ ہاں۔ اتھے توں میرا ناں لینا۔ جتنے دل ہووی سوٹ لے لیں۔ پیسے جانے تے میں جانا۔ تے آ میں ہن جاندا پیا تے آ میں خیال رکھیا شاید۔ ابا، میری اکھ جیہڑی ہے نا، ائیں اتے لا کے رکھی ہوئی۔ ہاں، تے میں اللہ خیر کرے شامی جیہڑا نا، پتر نوں ہی مالو مال کر دیواں۔ ایتھے آ کے تیرے ساگ دے اتے تتلی نہیں بہہ سکدی، میں ہی میں اسے واسطے تاں مڑ مینوں پتہ ہے نا بھئی میرا پگڑی والا ودا ہے پچھے۔ بس ٹینشن نہ۔ ہاں، تے چنگا میں ادوں ہوئی آواں جو او بندے کٹھے ہوئے بیٹھے۔ تے میں ہنے آیا۔ جا ابا جا، تے او لئی آویں جیہڑا کم میں تینوں آکھیا۔ کیویں ہنے کیتی جاویں آ نا۔ کم تاں جوڑ گیا ہے۔ میرا دل ہے بھئی لیلا نوں دھمی تے نہ رکھاں، ایڈوں پیسے جوڑ جاسے۔ تے شاپنگ دھمی کران سا، میں آ جانا بھئی، اج میں کسے کام نوں بزی ہاں۔ ہیلو۔ ہیلو۔ اوئے ہائے، میں تیری جس لے آواز سننا نا، میں تار تار ہو جانا۔ اگے کون آ گیا ای؟ اگے آ گئے ہن میرے والد صاحب۔ اوئے ہاں، میں اوہدی آواز سنی، میں فوراً کٹ دتا۔ میں کہ کتے کم خراب نہ ہو جاوے۔ تیرا پیو تے ایہو جیہا ہے، اچھا۔ او تاں منگنی توڑ دینی ہے۔ اچھا لیلا، ہن میری گل تاں سن۔ ہاں، دس۔ انج کریے بھئی، مینوں اج والد صاحب ہوری آکھ گئے کوئی کم۔ کی آ؟ او وی ہک ہے، ایہو آ دیرے تے کوئی مہمان شہمان آونے انہاں دے کم واسطے۔ میں آواں؟ نہیں، نہیں، توں نہ، تے اسی نا صبح تے رکھینے آں شاپنگ۔ تے صبح وگ جاساں جتھے مرضی آکھیو ہوئی، لاہور آکھیو ہوئی، اسلام آباد آکھیو ہوئی، کراچی آکھیو ہوئی، جھنگ آکھیو ہوئی، جتھے آکھیو ہوئی نا، تینوں میں لے کے چلیا گیا۔ سچ؟ اوئے مچی۔ اچھا چلو ٹھیک ہے، میں اج دا پروگرام رہا دینی ہاں۔ اللہ حافظ۔ اللہ حافظ، اپنا بہت سارا خیال رکھنا۔ ہائے۔ اوکے۔ ہائے، پتہ ایہہ میری کیویں ہو جاندی نا، تے میں زندگی چ اتنا خوش ہونا ہی نا، کوئی حد تے حساب۔ چلو اللہ مالک ہے، اللہ جو نصیباں لکھیا ہے، او ہونا ہی ہونا ہے۔ بس میرے مالکا، کوئی کامیابی مینوں دے سٹی کر۔ کوئی نوں رولا۔ کی ہونا تیرا، کوئی نہیں جانا تے میری زندگی بن جاونی ہے۔ ملدا نصیباں نال پیار، پیار ملدا نصیباں نال پیار۔ ہائے۔ او کئی شاہ توں؟ میں چیز بڑی آں مست مست، میں چیز بڑی آں مست مست، میرے کولوں جا توں بچ بچ جا، اپنا کر کوئی بندوبست، میں چیز بڑی آں مست مست۔ او میری تاں جان چھوڑ، توں کتھوں مست دی چیز آ گئی؟ اے، مینوں مٹھ گندلاں دی دے۔ اتھوں چلی جا۔ کیہڑی گل؟ میں تینوں پیا آہنا 2 منٹ اتھے نہ کھلو، اتھوں چلی جا۔ چل۔ مینوں آہدا پیاں؟ تے ہور میں کینوں، اتھے کوئی ہور ہے؟ کینوں آہدا؟ مینوں آہدا پیاں۔ کینوں آکھنا ہن؟ اے وے، گندلاں دی کیہڑی گل ہے؟ میں تاں اتنا سارا کلی جنی کھاونا۔ پنی والا ساگ بنا کے۔ ہن میری گل سنسیں؟ دس۔ گندلاں دا رولا ہی کوئی نہیں۔ اچھا۔ گندلاں میں آکھیں تاں میں پورا ساگ ہی تینوں چا کے دے سکدا۔ اچھا۔ پر جیہڑا میرا والد صاحب ہے نا، ہاں۔ او میں تینوں کی دساں، سمجھ آئی ہے؟ پتہ تاں مینوں ہی ہے کرونڈیے دا۔ او ہک گڈے اڈے آن، گواڈیاں دی زمین لگے گئے آن۔ اچھا۔ او جتھوں تائیں گڈے گئے آن، اتھوں تائیں او زمین دعا قبضہ کر لیا زمین۔ تے تینوں ساگ دیسی کیا؟ ہک کر تاں گل ہی کائنی۔ پانی لائے ہویا سوں۔ اچھا۔ پانی لوڑھ گیا ساڈا۔ اچھا۔ جتھوں تائیں پانی لڑھیا، اس اتھوں تائیں ونا گھت سٹیا بھئی، اتھوں تائیں زمین ہی ساڈی۔ بڑا گندا بندہ، ہاں۔ یعنی کہ تیرا والد شریف۔ بڑی فائرنگ ہوئی، بڑا کجھ ہویا، پر اساں قبضہ نہ دتا۔ اسی کہیں عام فقیر نہیں۔ تیرے پیو دی کارکردگی نوں وی جاندی آں، تے جیہڑے تیرے اج کل ہتھ ہن، ہاں۔ انہاں نوں وی جاندی آں۔ کیہڑے میرے ہتھ؟ میں آئین دا نا، آئین ہی کرا سکنی آں۔ کی کرا سکنی ایں توں؟ میں رشتہ توڑوا وی سکنی آں۔ کیہڑا رشتہ؟ میں جیہڑی گنڈھ پا دیواں نا، او کھلدی نہیں۔ تے رشتہ کیا ہے؟ اے جیہدے توں میں عاشقیاں معشوقیاں کریندا کھلا ہے نا، پتہ مینوں ہی ہے، جے کرونڈیے نوں پتہ لگ گیا۔ ہاں۔ میں تاں آکھنا، تیرا پتر رڑی کیتی کھلا ہاسیا۔ ادائیں، ادائیں، ادائیں۔ توں کیویں سن لیا توں؟ اے میں اتھے نال سندی رہی۔ اچھا۔ ہاں۔ تسی سارا ساگ کھو سکدے، کوئی میں پیو نوں ڈک لئی۔ میرا رشتہ ہو گیا۔ میں انشاءاللہ تعالیٰ رشتہ تیرا کریساں، تے توں کرونڈیے دا خیال رکھیں، اے ہٹ ہٹ کے آمدا ہے۔ جے آوے تاں میں لک ویساں۔ مینوں او نہ ہووے جو سوٹا پہلی کھلووے تاں میری جند کڈھ لے۔ نہیں، بندہ ہے گندا۔ دھیان رکھیں میرا پتر۔ ایہدی کاوڑ نوں میں جاندی آں۔ ایویں آوے نا تے کھگ پویں۔ او نہ ہووے جو اے پہلی ڈانگ تے میرا کم ہو جاوے۔ نہیں، نہیں، ٹینشن نہ لے، توں دعا ساگ کھو، کھو۔ ویکھیں وے، ویکھیں وے، دھیان کریں وے پیو دا۔ ہائے، ہائے، ہائے۔ اے بڑی شیطان رن اے۔ اس تاں سارا ساگ کھو لین ہویا۔ اے واڈیاں گواڈیاں میرے پیو نوں چا دسے تے میں کی کریساں؟ نماشی مینوں پیو مڈی دیونی آئی، لیلا نوں جا کے شاپنگ ہی کراونی اے میں۔ تے ابے نوں پتہ لگ گیا، اس تاں او وی کائنی دیونی۔ تے میں کئی شے دا پہرا دتی کھلا ایتھے۔ آپے ابے نوں فون کرینا، اے بہوں شیطان رن اے۔ ابے نوں فون کرینا، او آ کے اس نال موک لئی۔ ہیلو۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام ابو جی، کی حال چال ہے؟ ٹھیک، اللہ دے کرم، توں سنا، طبیعت شبیعت ٹھیک ہے؟ کیویں یاد کیتا ای؟ ابا، ایتھے اک آئی ہے شیطان رن۔ ہاں۔ او آ ساگ نوں وڑی کھلی ہے تے میں اونوں روک روک کے، او ڈکیندی نہیں پئی، اونوں آپے آ کے ڈک لا۔ مینوں انہاں گلاں دا کوئی نہیں پتا۔ کدوں دی سوانی ہے؟ پتہ نہیں کدوں دی ہے، مینوں تے وی کوئی نہیں پتا۔ تے او تیرے آکھے نہیں کھلوتی؟ نہیں کھلوتی، میں ماریا ہی اس۔ چلو ٹھیک ہے، میں ہنے آمدا پیا، میں کر لینا۔ او کدے ساگ کھوون والے؟ او وڑ گئی کھلی اے، میرا ناں نہ لویں، آپے مکا اس نال، میں گھروں ہوئی آواں۔ ہاں۔ توں اس نوں مک۔ او ہے کدے؟ اے شعیب وی کدے گیا؟ اے شعیب! جی ابا، جی ابا۔ اے رسا لے پروں، رسا چا۔ رسا؟ ایہدی جرأت کیویں پئی ہے مہر وریام دے رقبے چ آون دی؟ چلو میں چا کے آیا۔ رسا منٹ مار کے لایا۔ یا ہے سوانی، مہر وریام دا رقبہ تے موڑے سوانی تے مینوں تاں سمجھ کائی نہیں لگدی پئی بھئی ایہہ ہے کیہڑی شے۔ اوئے آ جو یار، وریامی کرونڈیا آ گیا، دھاڑ اوئے، بچاؤ میرے اللہ۔ اج کے، اے میں ماری نہ، اج کے پتہ نہیں۔ اے تینوں کہیں آکھیا ساگ کھو میرے مربے دے وچوں؟ وے مہر وریام، کیہڑیاں کرن نا؟ چھوہر نہیں لیلا۔ ہاں؟ اس مینوں اک گھلیا۔ تیرے پتر فون کیتا اونوں۔ اس آکھیا بھئی جیہڑا نا، ہائے ہائے، اک تاں مینوں گل بھل پئی، میں تینوں سدھی گل دسینی۔ او کریندی ہے تینوں پسند۔ مینوں؟ ہاں، لیلا۔ اس آکھیا میں پرنی ہونا مہر وریام دے نال، تے جا اونوں میرا دے پیغام تے ساگ ہی کھو لیا۔ اگوں تیرا چھوہر وچ پے گیا۔ اس آکھیا میرا پیو تاں اگے دو ہنڈائی کھلا تے میں کنوارا تے نالے اونوں بگے پائے ہن، میرے پیو دی تاں ہن عمر نہیں رہی۔ میرے پیو دا ناں ہی نہ لئیں تے ساگ جتنا ہے او وی کھو لا تے میں تینوں جیہڑا نا من اک گڑ دا وی دیساں۔ جیویں بھائی اس آکھیا تہاڈا ہے نا ویلن من لائے ہویا۔ ہاں، ہاں، لائے ہویا۔ تے میں تینوں منجی وی دیساں تے دانے وی دیساں تے میرا رشتہ پکا کرا۔ ہن میں سوچی پے گئی ہاں، بھئی وریام ایڈا سوہنا سا وڈا تے ایڈا سد پچھیندا تے مور بندہ، تے اوہدی دہشت توں تاں کاں ہی ڈردے ہوئے، کتے ہی ڈردے ہوئے، بندے ہی ڈردے ہوئے۔ میرا مطلب اے بھئی اوہدی اے بنے نا تے چنگی گل آئی۔ بھئی تیرا کوئی بھرا جم پمسی، کوئی بہن جم پمسی۔ ہن تیرا پتر کو آیا کھلا، میں کیا کراں؟ میں تاں ساگ نہیں کھوندی، او جانے وگ جانی آں، میں انکار تے کرے اس رشتے دا۔ میں اوہدے ماں پیو نوں آکھیا توں اے گندا ٹبر نہ دیو۔ نہیں، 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 توں انکار ہو۔ ہاں۔ اوئے ہویا بال او۔ جی، جی۔ اونوں اوئے سمجھ سُر کائی نہ۔ ہاں۔ تے تینوں پتہ بس سیالے دیاں دیواراں ہوئیاں۔ جی، میں سمجھنی ہاں۔ تے بندہ بڑا اوکھا ہوندا ہے۔ جی، جی۔ تے توں ساگ وی کھو لا، گڑ وی لے جاویں۔ صدقے وریام، تیریاں جرتاں نوں سلام۔ تے او شعیب! ایہدی کری چنگی طبیعت بنا۔ ایدے ہور آویں نا۔ ابا، رسا کون لدھا، رسا؟ کر لینا، کر لینا میں تیرا سوہنا۔ کھلی ہوئی ہے جی۔ اچھا، اے بھلا مینوں دسو، اے کی آہدا رہیا ہے اس مائی نوں؟ اس نوں میں کی آکھیا، اس آکھیا ساگ کھوونا تے میں کہا ابے روکیا ہویا ہے بھئی نہیں کھوون دیونا۔ اگلی گل کر۔ کیڑی اگلی؟ جیڑی آکھی ہے بھائی میرے پیو دا رشتہ تڑا تے میرا بنا۔ توں ایڈی شیطان سوانی ہے، میں تینوں اگے کی بکواس کیتا بھئی توں ساگ کھو۔ توبہ، توبہ، پیا آکھے میرے پیو نوں جگ جاندا ہے۔ اس میری ماں گھٹ کے مار گھتی آئی۔ تو ماری آئی، اللہ ماری آئی دی ماں۔ رانو تو ماری آئی۔ نہیں، او تاں، ہاں، ایہہ گل ہے۔ ہاں۔ ٹھیک ہے، میں ظالم ضرور ہاں۔ ہاں۔ پر میں اصول دا ماڑا نہیں۔ ہاں، اس آکھیا لون مرچاں والا سوٹا اماں دے سر تے دبے، او فوت ہو گئی۔ مڑ پیا آکھے جنے اتھوں پوڑیاں توں ڈٹھی ہے تے مر گئی۔ مینوں کی پتہ ہے؟ ہاں بھائی، ایہہ گل سچی ہے۔ اوئے ابا، ایہہ گلاں میں کیتیاں ہی کیڑی اینوں۔ وے مہر وریام، وے صدقے آواں تیتھوں تمام، میں بگے دھپ تے کیتے۔ مینوں کوئی پتہ ہے؟ تیری سوانی نوں سوٹا تو ماریا تے اس مر گئی آئی۔ میں اسے توں سنیا، مینوں کیڑا پتہ ہے؟ او میں تاں او بندہ ہاں کہ میں ہک دیہاڑے کاں بیٹھیاں تے میں کاواں نوں آکھیا بھئی کاں کاں نہیں کرنی۔ ہاں، ہاں۔ اوہدا ہور چارہ کوئی نہ لگا، اس میں تے وٹھ کیتی آئی چا۔ جی، جی۔ میں ہیٹھوں بہہ کے فائر ماریا آئی تے کاونی تے کاں دوویں پھردے آیا۔ ایہہ گل۔ اے پہلے تاں پتر سمجھا تے مڑ یا اینوں پرنا تے یا مڑ اپنا گانا بن تے یا مڑ ایہدا بن۔ بہرحال میں ادوں اورا پرا کرا کے ویکھے نا وریام۔ تیری شکل ہے جیویں رانجھا ہووے۔ ہاں۔ تیری مٹھ ہے جیویں سلطان راہی ہووے۔ ہاں۔ تیری چال، توں ٹردا ہوویں نا، تے سوانیاں ساگ کھوہندیاں کھلیاں ہون تاں گندلاں ڈھہہ پوندیاں، کپاہ چندیاں پئیاں ہون تاں کپاہ بھل ویندیاں۔ جے او آلو کٹیندیاں چھلیندیاں بیٹھیاں ہون تاں انگلیاں ٹک باہندیاں۔ اے تیریاں ویکھے نا، صورتاں نوں ویکھ کے۔ انج، انج۔ کیڈا توں سوہنا، صدقے جاواں اپنے آپ توں۔ میرا تے تیرا جوڑ ہوندا تے میں تاں نہ ہی نہ کرنی، تے او چھوہر موئی پئی ہے تمام، تے تیرا پتر اے وچ بنیا کھڑا لغام۔ توں چاہندی کی ہے؟ کیوں اتنیاں دیاں تعریفاں کریندی ہے؟ سنیا ای؟ بھئی میرے پیو دیاں تعریفاں نہ کر۔ ہن میں کیا کراں؟ میں کی دعا اپنا، کی توں اے تماشا بنایا ہویا؟ ابا، اے میں نہ ہی سوچیا بھئی غیراں دیاں گلاں سن کے پتر تے شک کرے۔ نہ، اے دسکارے مینوں نہ وکھا۔ اے سہرے بنھنے میں آپ۔ تے توں چل نا گھر اک واری تے میں مڑ اتھے تیرے نال مک لینا آن کے۔ مار، مار، جاندا وے، ہور مار اینوں۔ تیرے نال تاں میں شیطان رن نال مک لئی۔ وے ہور کھلوتا کیہڑی گل تے؟ نہیں، میں ہن توں انج کر۔ ہاں، ہاں۔ ساگ وی کھوہ لا۔ ہاں، ہاں۔ تے ول میری تعریف شریف اتھے کریں۔ میں پئی آہدی آں، میں تعریفاں دے پل بنھ دیساں۔ انج کر، من دانیاں دا، من گڑ دا، من چاولاں دا۔ اے میرے کن نہ رکھ کے لدا تے میرے گھر گھل۔ تے میں آ گئی تے دھمی پرسوں توں سہرے بنھ تے کوئی کمی ٹور، کوئی لینا دیونا ای تے کر لا، کوئی لکڑ بالن اکٹھا کرنا ای کر، اپنے سہرے بنھ تے ڈھولے والے ضرور سدیں۔ او کر لیساں۔ تے چنگا خیر ہووے، میں ہن اے کیشا من گڑ دا؟ من کنک دا۔ 2 من ہو گئے۔ من چاولاں دا۔ 3 ہو گئے۔ اس توں بعد من دانیاں دا آکھیا ہی نا؟ ہاں، او آکھیا۔ اے کر کے اس توں بعد 5 من لکڑیاں میرے گھر اپڑا۔ تے میں گئی ہم، تے میں جا کے تیری گل پکی کرینی آں۔ او اے تاں گل ہی کائی نہیں مار وریام واسطے، اے تاں ایں سمجھ بھئی ہک، اے جیہڑا نسخہ توں دسیا اے تاں ایں سمجھ بھئی میں جیویں ہک بندہ اکھ چ کاشا گھتیندا، او گھت چھوڑنی او۔ تے اوہدی تلی تے کاشا رکھنی اے، تے کوئی 10,000 دا پاڑا ماریں۔ او کر لینے آں۔ اچھا۔ ہاں۔ تے چھوہر توں پرہیز کریں، اے ونجا چھڑیسی۔ ہائے۔ ہاں، توں او نال خیر دے جا۔ جی، تے جی۔ ایہدا مڑ مینوں ولدا دیویں۔ میں ولدا دینی آں، آ گئی تے آئی، آئی، ہائے، ہائے۔ گل اے مار وریام، اتنیاں چیزاں تاں توں لئیاں آدھے رو۔ تے مینوں اے جیہڑی سوانی معلوم ہوندی ہے نا، شک نہیں اے مینوں کوئی ٹچکو نہ لا جاوے تاں۔ پر اچھا، میرا ناں ہے مار وریام ہے۔ اے کی یاد رکھسی؟ ہک واری رشتہ ہوون دے تے مڑ اس توں میں پچھساں بھئی کتنیاں ویہاں دا 100 ہوندا ہے۔ اوکے۔ اج جی مار وریام، کر دے سارا کم تمام۔ کل آپاں سہرے بنھنے ہی بنھنے۔ مائی کم پکا کیتی کھلوتی ہونی ہے۔ آ ذرا چوڑا ہو کے ٹر مار وریام۔ چاچا، جی۔ جیہڑا تیرا پتر شیدی ہے، ہاں؟ او پیسے وی تے سونا چا کے تے لیلاں لا کے نس گئی۔ او کدے؟ او پتہ نہیں دبئی جائی تے کدے لا کے نس گئی۔ ہاں؟ ہاں۔ او میرے دوستاں بھراواں، جیہڑی اج میرے نال ہوئی ہے، انج کسے نال وی نہیں ہوئی۔ جدوں اولاد جوان ہو جاوے، اونوں پہلے پرناون دی کوشش کرو۔ میرا ہکو ہک پوترا ہئی، تے ہر بلا وی لٹا بیٹھوں، تے او چھوہر وی لیندا تے سر لے گیا، تے میں اوہو جیہا ہتھوڑ دا متھوڑ اوہو رنڈن کھلوتو ہاں۔